اے سونیا محبوبہ مینوں دسو تے صحیح نا کل قیامت والے دن پیروں بھی لوگ ننگے ہون گے بے لباس ہون گے اے سونیا محبوبہ اے میرے سر دے تاجی اے آمینہ دے لال جی جناب محمد صلی اللہ علیہ وسلم پہن چک دے عباسیہ اس میدان محشر دے اندر ہر آلہ نے جانا ہے ہر ادنا نے جانا ہے ہر امیر نے جانا ہے ہر غریب نے جانا ہے ہر کوٹھی والے جانا ہے ہر بنگلے والے نے جانا ہے ہر غریب تو غریب تر نے جانا ہے اوتھے نتارے ہو جانے نے رب دے سامنے کسے نے کسے تے ظلم کیتا ہے حتیٰ کہ آمینہ دلال نے فرمایا کسے بکری نے کسے بکری نو نجائز سینگ ماریا ہوئے گا اللہ ذوالجلال تے او دا بھی حساب لے لوے گا پائی پائی دا حساب لیا جائے گا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني فهما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم صدق اللہ العظیم۔ کارگار تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ کارگار تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نوں، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل نو تو یاد رکھ عابد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر ہے، جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا اور پوری کائنات دا نظام چلا رہے۔ درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے۔ حضرات محترم، میں جڑی ایت مبارکہ تصاحب آپ دے سامنے گوش گزار کی تھی، اللہ پاک نے اس ایت مبارکہ دے اندر بہت ہی سبق آموز بات بیان فرمائی۔ دیکھو، رمضان المبارک دا مقدس مہینہ جدہ آج 27واں روزہ ہے اور 2 یا 3 دن باقی رہ گئے۔ یہ مقدس مہینہ اپنے اختتام وال رواں دواں ہے۔ آج رمضان المبارک دا الوداعی خطبہ جمعہ ہے۔ حضرات، سامعین و سامعات تشریف فرما، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ یہ رمضان المبارک دا مقدس مہینہ یہ آندہ بھی رہے گا تے جاندہ بھی رہے گا، لیکن انسان جڑا ایک باری ٹر گیا وہ دوبارہ آ سکتا نہیں۔ رمضان المبارک دا مقدس مہینہ انہیں اپنی روٹین دے مطابق وقت مقررہ دے مطابق آندے بھی رہنا ہے جاندے بھی رہنا ہے، لیکن انسان ایک باری ٹر گیا تو دوبارہ وہ نہیں آ سکتا قیامت دیا کندا تک۔ اس واسطے انسان نو چاہیے کہ اس مقدس مہینے دے اندر اس دن دی تیاری کرے جس دن محشر دا میدان لگنا ہے، اللہ نے اپنی کرسی تے تشریف فرما ہونا ہے اور مالک کائنات نے 7 زمینہ 7 آسمان اپنی انگلی تے اٹھا کے کہنا ہے، این الجبارون، کدھر گئے بڑے بڑے تکبر کرنے والے، بڑے بڑے غرور کرنے والے،
اج بادشاہی میں اللہ کلا دیے، اس تو علاوہ کسی دی بادشاہی نہیں۔ حضرات جس طرح انسان نے ٹر جانا ہے، ادھا ٹکانا قبر ہے، قبر تو بعد حشر ہے، میدان محشر دے اندر ہر انسان نے جمع ہونا ہے، حساب و کتاب ہونے والا ہے۔ اور اگر انسان نو پتہ چل جائے کہ رمضان المبارک دے مقدس مہینے دے روزے دی اہمیت اور فضیلت کیا ہے، امام کائنات نے فرمایا لو یعلم العبد ما فی رمضان لود ان یکون رمضان السنت۔ آقا علیہ السلام دی حدیث مبارک ہے، آقا فرماتے ہیں اگر بندہ جان لوے کہ رمضان المبارک دے مقدس مہینے دا روزہ رکھنا او دا کتنا اجر ہے، تو اے پورا سال ہی انسان روزے رکھدا رہے، اتنا اجر اس رمضان المبارک دے مقدس مہینے دا روزہ رکھن دا۔ ایتے بس نہیں، امام کائنات نے فرمایا ہے من صام یوما فی سبیل اللہ بعد اللہ بذالک اليوم النار ان وجہہ 70 خریفا۔ امام کائنات کی حدیث مبارک ہے جڑا بندہ نفلی روزہ اللہ نو راضی کرنے واسطے ایک روزہ رکھ دے، نفلی روزہ فرضی دی بات نہیں ہو رہی، آقا فرماتے نے اللہ ذوالجلال اس بندے نو اس نفلی روزہ رکھن دی وجہ تو 70 سال دی مسافت جہنم تو دور فرما دیندے، نفلی روزہ رکھن دی وجہ تے فردی جڑا بندہ رکھ دے او دی تے پھر کوئی معیار کوئی پیمانہ محبوب کائنات نے دسیا ہی نہیں، نہ اللہ نے دسیا ہے۔ اللہ فرماتے نے اے روزہ میرے واسطے، ادا اجر میں کل قیامت والے دن خود عطا کرا۔ حضرات آئیے اس مقدس مہینے دے اندر، اس رمضان المبارک دے مہینے دے اندر اس محشر دے میدان دی تیاری کریے جدو رب دے سامنے کھڑا ہونا ہے۔ امام کائنات دی حدیث مبارک ہے، آقا فرماتے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے جس بندے نے روزہ رکھیا ایمان دی حالت دے نال دے ثواب دی نیت دے نال، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اللہ ذوالجلال بندے دے صغیرہ کبیرہ سابقہ گناہاں نو معاف فرما دیندے نے روزے دی برکت دے نال۔ جس بندے نے ایمان دی حالت دے نال ثواب دی نیت دے نال روزہ رکھ لیا، حضرات محترم کتے امام کائنات نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ امام کائنات فرماتے نے جس بندے نے قیام کیتا ایمان دی حالت دے نال ثواب دی نیت دے نال قیام کرن دی برکت دے نال، اللہ ذوالجلال بندے دے سارے سابقہ گناہاں نو معاف فرما دیندے نے۔ حضرات محترم اے رمضان المبارک دے مقدس مہینے دے اندر رب نو منانا، رب نو راضی کرنا، اے بڑیاں کڑیاں اللہ تے افضل نے۔ حضرات اگر اللہ پاک نے زندگی دے اندر اے مہینہ لے آندہ تے سانو اس مہینے دے اندر رب نو منانا پے گا، خالق کائنات نو راضی کرنا پے گا، اور محشر دے میدان اندر جتے رب دے سامنے کھڑے ہونا ہے اس میدان اندر جان دیاں تیاریاں کرنیاں پین گیاں۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے یا ایھا
الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم۔ اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہے ہیں، کائنات دے لوگو اللہ پاک نے لفظ ناس بول کے ساری کائنات نو مخاطب کیتا ہے۔ اللہ فرماتے ہیں اے لوگو اللہ دے کولوں ڈر جاؤ، تقوی اختیار کرو، او دن آن والا ہے کیڑا دن؟ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، اتنا بڑا زلزلہ آئے گا، اتنا بڑا دن آئے گا، وہ ایسا زلزلہ ہوئے گا۔ مالک کائنات فرماتے ہیں یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، مالک کائنات دا قرآن کہہ رہا ہے، اللہ فرما دینے لوگو او دن آن والا ہے جس دن عورتاں اپنا حمل گرا دین گیاں، او دن آن والا ہے جس دن ہر بندہ مدہوش نظر آئے گا، او دن آن والا ہے انج محسوس ہوئے گا جویں نشے دی حالت اندر ہے، نشہ کیتا نہیں لیکن انداز انج دا بن جائے گا، مدہوشی دی حالت اندر بندہ اس میدان اندر نظر آئے گا۔ اللہ فرماتے نے حمل والی اپنا حمل گرا دے گی۔ حضرات محترم او دن آن والا ہے، باپ بیٹے نو بھول جائے گا، ماں دھی نو بھول جائے گی، بھائی بھائی نو بھول جائے گا۔ او دن آن والا ہے میدان محشر دے اندر جتے جمع ہونا ہے، حضرات تے کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ میں قربان جاواں پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارک آئے، مکی مدنی تاجدار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے پوری کائنات دے سردار آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال سیدنا آدم علیہ السلام نو آواز دے گا، اے کائنات دے آدم دے باپ، اے ساری کائنات دے باپ آدم علیہ السلام نو آواز پہ رہی ہے، تواڈے تے میرے ابا جان نو آواز پہ رہی ہے، ساری امت دے باپ سیدنا آدم علیہ السلام نو آواز پہ گی۔ اللہ ذوالجلال کی فرمان گے، مالک کائنات کی کہن گے، امام کائنات دی حدیث مبارکہ دے آؤ ذرا توجہ دینا سننا، میرے محبوب کائنات آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، اللہ فرمائے گا اخرج اخرج باس النار اخرج باس النار، قال وما باس النار قال من کل 1909۔ اللہ ذوالجلال فرمائے گا آدم دی، اے آدم دی انہاں نو کڈو جنہاں تے جہنم لازم کر دیتی گئی ہے، جہنمیاں نو الگ کر دیتا جائے، 1000 بندے ہون گے، 1000 بندے۔ امام کائنات فرماتے نے 1000 بندیاں دے وچوں 999 بندے کٹ دیتے جان گے، پیچھے ایک بندہ بچ جائے گا، انہوں جناب جنت اندر داخل کیتا جائے گا، 999 بندے جہنم اندر چلے جان گے۔ اور دسو میرے ویرو، ایک باپ اپنی اولاد نال پیار کردا ہے، ایک باپ اپنی اولاد نال محبتاں کردا ہے، او کیویں گوارا کردا ہے میری اولاد جہنم اندر چلی جائے، او کیویں گوارا کردا ہے میری اولاد اندر چلی جائے۔ کائنات دے باپ حضرت آدم علیہ
अलैहिस्सलाम हुक्म हो रहा है, ए आदम जी जहन्नमियां नू अलग कर दियो अपनी औलाद दे विचों। बाबा जी आदम अलैहिस्सलाम जो आर्डर दिता जाएगा, बाबा जी आदम अलैहिस्सलाम परेशान हो जाणगे। इन्ने बंदे जहन्नम अंदर जा रहे ने, 1000 बंदियां नू कढ़िया गया है, 1000 बंदियां दे विचों 999 बंदे जहन्नम अंदर जा रहे ने, एक बंदा जन्नत अंदर जा रहा है। जो इमामे कायनात ने इस हदीस नू बयान कीता, पूरी कायनात दे सरदार आमीना दे लाल अलैहिस्सलाम ने जो हदीस बयान फरमाई ना, 999 बंदे जहन्नम अंदर जा रहे ने, एक बंदा जन्नत अंदर जा रहा है। सहाबा परेशान हो गए, सहाबा घबरा गए। इमाम ने कायनात फरमाते ने जो अल्लाह जुल जलाल ऐलान फरमाएगा 999 बंदे जहन्नम अंदर जा रहे ने, आमीना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बच्चा होएगा बूढ़ा हो जाएगा, एक गल सुन के बुढ़ापे अंदर चला जाएगा। सहाबा इकराम दहल गए, पांव थल्लों जमीन निकल गई। इमामे कायनात दे कोलों सवाल कर देने, ऐ सोहणिया महबूबा ओ केड़ा भागां वाला होएगा, ओ केड़ा अजमत वाला होएगा, केड़ा बंदा शान वाला होएगा। 999 दे विचों एक बंदा जन्नत अंदर जा रहा है, बाकी सारे जहन्नम अंदर जा रहे ने। ओ दिन जो मां अपने बच्चों नू छड़ देगी, ओ दिन जो बाप अपने पुत्र नू भुल जाएगा, ओ दिन भाई भाई नू भुल जाएगा। अल्लाह जुल जलाल दा कुरान कह रहा है, यौम यफिरुल मरउ मिन अखी व उम्मिही व अबी व साहिबतिही व बनी लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमा इज़िन शअनुन युगनी। अल्लाह जुल जलाल कल क़यामत वाले दिन जो अपनी सदारत की कुर्सी ते तशरीफ फरमाएगा, हर बंदा परेशान नजर आ रहा होएगा, हर बंदा खौफ दे अंदर रजनाब होएगा, डर रहा होएगा। जो साहबा इकराम ने सवाल किया, ऐ सोहणिया महबूबा एक बंदा दसो ते सही ना, ओ केड़ा भागा वाला है, ओ केड़ा शाना वाला है जेड़ा जन्नत अंदर जा रहा है। इमामे कायनात पूरी कायनात दे सरदार ने फरमाया, नैयरे बतहा नबी ने फरमाया, अंजमे ताहा नबी ने फरमाया, जीनते काबा नबी ने फरमाया। मेरे आका फरमाते ने ओ गुलाम होएगा ते मैं मुहम्मद दा होएगा, ओ गुलाम होएगा ते मैं मुहम्मद दा होएगा। इसे वास्ते दुआ करया करो, अल्लाह सानू आमीना दे लाल दा गुलाम बना और ऐसा गुलाम बना दे जिदे ते कल कयामत वाले दिन महबूबे कायनात भी राजी हो जान, आसमान दा खालिक भी राजी हो जान। ये दुआ कर अल्लाह दे कोलों। अल्लाह नु आख्या करो हस्बुनल्लाहु व निअमल वकील व निअमल मौला व निअमन नसीर। अल्लाह को दुआवा करया करो, इल्तिजामा करया करो, अल्लाह नु आख्या करो हस्बुनल्लाहु निअमल वकील। ए अल्लाह सी तेरी मदद ही चाहने आ, तेरी मदद तो अलावा कोई बंदा जन्नत अंदर नहीं जा सकता। अल्लाह सी अपने अमाल नहीं तेरी रहमत नाल जन्नत च जाना है। अल्लाह को दुआवा करया करो, इल्तिजामा करया करो। पूरी कायनात दे सरदार दे कोलों सवाल किया गया, सोहणिया महबूबा ए 999 जहन्नम अंदर जा रहे ने। इमामे कायनात ने वजाहत की है, याजूज मजूज दे विचों होणगे। ये कौन होणगे? याजूज मजूज दे विचों बंदे होणगे 999 जेड़े जहन्नम अंदर जा रहे ने। पूरी कायनात दे सरदार आमीना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने ए याजूज मजूज दे विचों होणगे। आमीना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया, मक्की मदनी ताजदार ने फरमाया, ऐसे बंदे भी आणगे, चौथाई बंदियां नूं जन्नत अंदर दाखिल कीता जाएगा। चौथाई हिस्सा, चौथा हिस्सा बंदे जन्नत अंदर जाणगे। जदों
آمینہ دے لال نے گل کیتی تے صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتا ہے سونیا محبوبہ اسی نعرہ تکبیر بلند کرنے کہ چوتھا حصہ جنت اندر جا رہے ہیں ایتھے بس نہیں آمینہ دے لال علیہ السلام دی صحیح بخاری دی روایت تحدید دی ترجمانی کر رہے ہیں امام کائنات علیہ السلام نے فرمایا 130 صفحہ ہون گیاں 130 صفحہ ہون گیاں جنتیاں دیاں میرے محبوب کائنات فرما دینے 40 صفحہ پہلیاں امتاں دیاں ہون گیاں 40 صفحہ پہلیاں امتاں دیاں خوش خبری سن کے لے جاؤ امت محمدیہ دے باسیو قرآن و سنت دے دوانیوں تے پروانیوں امام کائنات دا امتی ہونا بڑے آزادی بات ہے امام کائنات دا غلام ہونا بڑے آزادی بات ہے اسی خوش قسمتا اللہ پاک نے آمینہ دے لال دا غلام بنایا ہے آمینہ دے لال دا امتی بنایا ہے پوری کائنات دے سردار فرما دینے 130 صفحہ ہون گیاں جنتیاں دیاں تے 40 صفحہ پہلیاں امتاں دیاں ہون گیاں تے 80 صفحہ امت محمدیہ دیاں ہون گیاں 80 صفحہ امت محمدیہ دیاں یعنی ثابت ہویا کہ سب تو زیادہ امت محمدیہ جنت اندر جا رہی ہے یہ اعزاز اصل امت محمدیہ نو یہ فقر ہے امام کائنات نو اپنی امت دے سب تو زیادہ میری امت دی وچوں لوگ جنت اندر جان پوری کائنات دے سردار آمینہ دے لال علیہ السلام فرما دینے 80 صفحہ امت محمدیہ دیاں ہون گیاں پھر غلام بن جا آمینہ دے لال دا امتی بن جا آمینہ دے لال دا یقین کرو پچھلے جمعے دے اندر میں بیان کیتا تے بے نمازی دا انجام حضرات محترم مینوں محسوس ہویا لوگ تعداد ود گئے نظر آ گئے نویں نویں چہرے ویکھے میں دعا کرنا اللہ جننے بھی آ رہے نے انہاں نو اسی طرح برقرار رکھ اور 5 وقت دا پکا نمازی بنا دے کیا دیو آمین ایک بار پھر کیا دیو آمین حضرات میں قربان جاما اللہ پاک دی خاص رحمت و فضل و کرم او کیوں نہ پھر دیاں شانہ بیان کیتیاں جان کیوں نہ میں ترجمہ کراتے تو اڈا ذوق تازہ ہو جائے اللہ کون کرے انکار تیری شانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا تو ہے مالک اللہ کلا کل جہانا دا تو ہے مالک اللہ کلا کل جہانا دا کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی پلے شوق یزانہ دا اے فرق ایمانہ دا اللہ کون کرے انکار تیری شانہ دا اللہ کون کرے انکار اے رب دیا رحمتیں نے نا 5 وقت دے نمازی بن جاؤ اے رب دی خاص رحمتی نا مؤذن بن جاؤ ویکھیا اس مسجد دے اندر الحمدللہ ہر بندہ خواہش کر دے میں اذان پڑھ دیاں میں نماز پڑھ لواں پہلی صف تے کھڑا ہو جاواں امام دے پیچھے کھڑا ہو جاواں ہر بندی تے چاہت ہوندی ہے پہلی صف اندر آ کے بیٹھنا حضرات میں مبارکباد پیش کرنا انہاں لوگانوں جنہاں نو اللہ پاک نے توفیق عطا کیتیاں نے پہلی صف تے نمازی پہلی صف اندر کھڑے ہو کے شوق نال آن والے وقت تے آن والے حضرات محترم اللہ کون کرے انکار
ਕਾਰ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਾ ਤੂੰ ਹੈ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਕੱਲਾ ਕੁੱਲ ਜਹਾਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਤੂੰ ਏ ਮਖਲੂਕ ਵੱਖਰੀ ਬਣਾਈਏ ਅੱਲਾ ਤੂੰ ਏ ਮਖਲੂਕ ਵੱਖਰੀ ਬਣਾਈਏ ਕੋਈ ਤੇਰਾ ਬਾਗੀਏ ਤੇ ਕੋਈ ਸੌਦਾਈਏ ਕਈਆਂ ਸਾਰੀ ਉਮਰ ਨਾ ਨੀਤੀ ਕਈ ਲੱਭਦੇ ਫਿਰਨ ਮਸੀਤੀ ਕਈਆਂ ਸਾਰੀ ਉਮਰ ਨਾ ਨੀਤੀ ਕਈ ਲੱਭਦੇ ਫਿਰਨ ਮਸੀਤੀ ਸ਼ੌਕ ਅਜ਼ਾਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਕੌਣ ਕਰੇ ਇਨਕਾਰ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਕੌਣ ਕਰੇ ਇਨਕਾਰ ਉਹ ਜਿਹੜੇ ਲੋਕੀ ਅੱਲਾ ਤੇਰੇ ਦਾਰੇ ਉੱਤੇ ਆਂਦੇ ਨੇ ਉਹ ਜਿਹੜੇ ਲੋਕੀ ਅੱਲਾ ਤੇਰੇ ਦਾਰੇ ਉੱਤੇ ਆਂਦੇ ਨੇ ਬਾਰ ਬਾਰ ਝੋਲੀਆਂ ਘਰ ਨੂੰ ਜਾਂਦੇ ਨੇ ਤੂੰ ਰੱਖਣਾ ਏ ਆਪ ਖਿਆਲ ਤੂੰ ਰੱਖਣਾ ਏ ਆਪ ਖਿਆਲ ਤੂੰ ਡਾਡਾ ਏ ਲਜਪਾਲ ਤੂੰ ਰੱਖਣਾ ਏ ਆਪ ਖਿਆਲ ਆਪਣੇ ਮਹਿਮਾਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਕੌਣ ਕਰੇ ਇਨਕਾਰ ਅੱਲਾ ਕੌਣ ਕਰੇ ਇਨਕਾਰ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਾ ਉਸ ਮਾਲਕ ਦੀਆਂ ਸ਼ੁਕਰੀਆ ਕਰਦਾ ਨਾ ਸ਼ੁਕਰੀਆ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਸ਼ੁਕਰ ਕਰਿਆ ਕਰ ਉਸ ਮਾਲਕ ਦਾ ਜਿਸ ਮਾਲਕ ਨੇ रमजान के महीने दे अंदर सेहत अता फरमाई है ते रोजे रखी जा रहे हैं रब नू राजी करी जा रहे हैं हजरात में कुर्बान जावा पूरी कायनात दे सरदार आमीना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मुबारक जे पूरी कायनात दे सरदार आमीना दे लाल अलैहिस्सलातो सलाम दी प्यारी बीवी कौन बीवी सैयदा अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा कौन आयशा तैयबा आयशा कौन आयशा ज़किया आयशा कौन आयशा ताहिरा आयशा कौन आयशा हाफिज़ा आयशा कौन आयशा आलिमा आयशा कौन आयशा मुफक्कर आयशा कौन ऐसा सब तो ज्यादा अहादीस दी राविया तेरी ते मेरी प्यारी अम्मा जान सैयदा आयशा आयशा रजी अल्लाह तआला अन्हा मैं कुर्बान जावा आमीना दे लाल दे कोलों सवाल कर दिया ने ऐ सोहणिया महबूबा कल मैसर दा मैदान होएगा ते किवें दा अंदाज होएगा लोगां दा तुसी जो कहंदे हो जनाब किसे दे पैरां दे अंदर जुत्ती नहीं होएगी मैसर दे मैदान अंदर ऊपर लिबास नहीं होएगा अज काटना पाण वालिया कल क़यामत वाले दिन काटना उतार दित्तियां जाणगियां ए बड़ियां आला आला क्वालिटी दियां जुत्तियां पाण वालिया पैरों नंगा उत्ते खड़ा होना पेगा बगैर जूते तो खड़ा होना पेगा अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने क़ालत क़ाल रसूलुल्लाह रसूलुल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम तुशरून हुफातन उरातन गुरलन क़ालत आयशा फ़क़ुल्तु या रसूलल्लाह ऐ सोहणिया महबूबा मैनू दसो ते सही ना कल क़यामत वाले दिन पैरों भी लोग नंगे होणगे बेलिबास होणगे ऐ सोहणिया महबूबा ऐ मेरे सिर दे ताजी ऐ आमीना दे लाल जी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पहन सकदे अब्बासिया उस मैदान मैसर दे अंदर हर आला ने जाना है हर अदना ने जाना है हर अमीर ने जाना है हर गरीब ने जाना है हर कोठी वाले जाना है हर बंगले वाले ने जाना है हर गरीब तो गरीब तर ने जाना है उथे नितारे हो जाने ने रब दे सामने किसे ने किसे ते जुल्म कीता है हत्ता के आमीना दे लाल ने फरमाया किसे बकरी ने किसे बकरी नु नजायज सींग मारिया होएगा अल्लाह जुल जलाल ते ओदा भी हिसाब ले लवेगा पाई पाई दा हिसाब लिया जाए
جائے گا۔ اما جی عائشہ فرما دیا نے سونیا محبوبہ الرجال والنساء ينظر بعضهم الى بعض، اے سونیا محبوبہ عورتاں بھی ننگیاں ہون گیاں، میرے وقت یاد آ گیا ہے مرد بھی ننگے ہون گے، کیا مرد عورتاں وال ویکھن گے نہیں؟ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے سوال کر دیا نے تے پوری کائنات دے سردار کو جواب کی دیندے نے اے بولی عائشہ نہ میری پیاری عائشہ اے حمیرہ آمینہ دلال پیار نال سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حمیرہ بھی آکھیا کر دے پوری کائنات دے سردار فرماندے نے عائشہ کیویں دیاں گلاں کر دیئے کل قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا او کسے وال ویکھنا تے درکنارے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی اے میری پیاری عائشہ اوتے کوئی دم نہیں مار سکے گا او دن کیسا ہوئے گا 50,000 سال دا دن ہوئے گا اتنا بڑا دن ہوئے گا اج جڑا سورج اتنی جناب بلندی تے 9 کروڑ تے 30 لاکھ دی بلندی تے سورج کھڑا ہے 9 کروڑ تے 30 لاکھ دی بلندی تے اتنی بلندی تے سورج تے بندہ بار گرمی دی شدت ہوئے نا سورج دے سامنے کھڑا نہیں جے ہو سکتا قیامت والے دن ایک میل دے فاصلے تے سورج آ جائے گا ایک سلائی دے برابر سورج قریب ہوئے گا ہر بندہ پسینے دے اندر شرابور ہوئے گا ہر بندہ پسینے دے اندر شرابور ہوئے گا کسے دے گٹیاں تک پسینہ ہوئے گا کسے دے گوڑیاں تک پسینہ ہوئے گا کسے دے لک تک پسینہ ہوئے گا آمینہ دے لال فرماندے نے کوئی اپنے عمالہ دی وجہ تو پسینے دے اندر ڈبکیاں لے رہا ہوئے گا اپنے عمالہ دی وجہ تو پسینے دے اندر ڈبکیاں لے رہا ہوئے گا کوئی سایہ نہیں کوئی پانی نہیں کوئی سایہ نہیں ہوتے کوئی پانی نہیں ایکو سایہ ہوئے گا اللہ فرماندے نے میں رب العالمین دے عرش دا سایہ ہوئے گا دعا کریا کرو اللہ قیامت والے دن سامنے اپنے عرش دا سایہ عطا فرما جدو کوئی کسے نو پہچان نہیں سکے گا او دو کلا سایہ رب دے عرش دا ہوئے گا اور پانی ہوئے گا تے حوضے کوثر دا ہوئے گا جتے پوری کائنات دے سردار تشریف فرماؤں گے آمینہ دے لال خود پانی پلا رہے ہوں گے خوش قسمت ایسے بھی ہون گے آمینہ دے لال انہوں نے اپنے ہتھا دے چلو بنا کے پانی پیا رہے ہون گے کڈا خوش قسمت ہوئے گا وہ بندہ اللہ دعا کرنے اس مقدس کڑی دے اندر اللہ سانو بھی آمینہ دے لال دے ہتھا دے وچ حوضے کوثر دا پانی نصیب فرما قیامت والے دن میرے ویرا حوضے کوثر دا پانی اور سایہ ہوئے گا تے عرش دا سایہ ہوئے گا پانی ہوئے گا تے حوضے کوثر دا ہوئے گا حضرات محترم کیسا دن ہوئے گا پہنا نو چھڑ دیتا سکیاں براواں نے پہنا نو چھڑ دیتا سکیاں براواں نے پہنا نو چھڑ دیتا سکیاں براواں نے کوئی نہیں ویکھے گا اس محشر دے میدان اندر کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا دسدا اے حوض ایک نبی حقانی دا پتہ نہیں اسا کی کوثر قیمت کی لائی پتہ نہیں اسا کی کوثر قیمت کی لائی نس نس پہ آون کئی طرف تلاب دے نس نس پہ آون کئی طرف تلاب دے ادبوں کھڑے ہون پیش جناب دے پر پلاوے ساکی آد آپ جناب دے پر پلاوے ساکی آپ جناب دے آمینہ دلال خود پانی پلا رہے ہون گے
حوضے کوثر تے بیٹھے ہون گے پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی آ پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی آ جٹھی اسمانو احمد سرور نو آئی آ حضرات میں قربان جاواں او جڑا پانی پی لوے گا 50,000 سال دا دینے انہوں دوبارہ پیاس ہی نہیں لگے گی جنہیں ایک گھونٹ پی لیا آمینہ دے لال دے حوض تو پوری کائنات دے سردار تو ساقی کوثر شاف محشر آمینہ دے لال انہوں 50,000 سال دا دینے انہوں پیاس لگے گی نہیں اس محشر دے میدان دی تیاری کرو دن قریب ہے اقترب للناس اللہ فرماتے نے بالکل قیامت قریب ہے جدو مرضی آ جائے اور جدو قیامت آئے گی زمین اپنا سونا چاندی اگل کے باہر سٹ دے گی اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها حضرات محترم قربان جاواں اللہ ذوالجلال نے اے زمین نو جناب جتنا بھی دے اندر خزانہ ہے سارا پہ باہر نکال دیتا جائے گا پہاڑ ریزہ ریزہ ہو جان گے اوتھے کوئی ہوا نہیں چلے گی کسی قسم دا موسم خوشگوار نہیں جویں تے سردی گرمی ہوندی ہے موسم ہر بندے دا اپنا اپنا ہوئے گا جویں دا ایمان ہوئے گا جویں دی امام دی دولت ہوئے گی جویں دا رب نال پیار کرنے والا ہوئے گا اونج دا اللہ پاک نے انہوں جناب سایہ دے دینا ہے اونج دیاں اللہ پاک نے اس بندے نو شانہ دے دنیا نے میرے ویرا اس دن واتے تیاری کر لے اس دن واتے تیاری کر لے اللہ ذوالجلال نے جدو محشر دا میدان لگانا ہے ادو کوئی کسے دے کب نہیں آئے گا پرا دے دور پج رہا آئے گا ماں اپنے تینوں پل جائے گی باپ اپنے لاڈلے پتر نو پل جائے گا اوتے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی جنہیں عمال چنگے کیتے ہونگے کامیاب ہوئے گا جدے دایاں ہاتھ اندر دم اعمال ہوئے گا او خوش نصیب ہوئے گا او خوش نصیب ہوئے گا بندہ او پاگا والا ہوئے گا بندہ او شان والا ہوئے گا بندہ عظمت والا انسان ہوئے گا جدے دایاں تندر نام اعمال پکڑا دیتا جائے گا حضراتوں دی فکر کریا کر اس میدان محشر یاد رکھیا کر او تے ایک نہ ایک دن ٹر کے جانا ہے اور رب دے سامنے کھڑا ہونا ہے میرے ویرا او تے ماں بھی پل جائے گی او تے پتر جناب ماں نو پل جائے گا حضراتوں ماں جڑی ممتا دنیا اندر نہ پیار کر دیئے اج سہری ٹائم اٹھان دیئے تے پیار دینا پتر اٹھان دیئے کتے میرے پتر دی نیند خراب نہ ہو جائے اے ماں ٹر دے تے ماں والا پیار دین والا کوئی نہیں دے ہوندہ ایک قیامت والے دن ملاقاتہ ہونیاں نے جدا باپ ٹر گیا ہے قیامت والے دن ملاقاتہ ہون گیا جدی ماں ٹر گئی دنیا اندر زندہ کوئی نہیں اے ماں ایسا عظیم میوائے ایسی عظیم نعمت میرے ویرا ساٹے گھر بھی چھاہن دی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساٹے گھر بھی چھا ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی جتھے جتھے قدم سی رکھ دی جنتاں ورگی تھا ہوندی سی ساٹے گھر بھی ماں ہوندی سی ویڑے بیٹھی چھا ہوندی سی جیڑی بھی زد لال ناسا ماں والو نا ہوندی سی جیڑی بھی زد لال
لینا سا ماں ولو نہ ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی پوچھدی رہندی سی روٹی دا پوچھدی رہندی سی روٹی دا نہیں سی کھاندا تاں روندی سی نہیں سی کھاندا تاں روندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ہن آپ ہی روٹی کھا لینا وا ہن آپ ہی روٹی کھا لینا وا رسدا سی جدوں ماں ہوندی سی رسدا سی جدوں ماں ہوندی سی حضرات محترم ہن آپ ہی رو کے چپ کر جانا ہن آپ ہی رو کے چپ کر جانا جدوں روندا سی ماں روندی سی جدوں روندا سی ماں روندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر بھی چھاں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی پوچھو نہ لوگانو جنہ دی ماں دنیا چھڑ کے چلی گئی ہے قبر اندر مٹی دی ٹیری بن گئی ہے میرے ویرا قیامت والے دن اے دنیا جڑا ماں باپ دا پیار قیامت والے دن سارے بھول جان گے اینا سخت دن ہوئے گا میرے ویرا دیاں تیاریاں کر لے حضرات کتے یاد ہے منو آمینہ دلال دے پیارے صحابی حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ نو آمینہ دلال دے پیارے یار سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبیدہ بن جراح نو شام دا گورنر بنا دیتا ہے سیدنا فاروق اعظم اکثر سوچیا کر دے جدو بھی کسی نو گورنر مقرر کر دین دے آپ جا کے پتہ کریا کر دے اوتوں دے حالات دا جائزہ لیا کر دے ایک دن چل دے چلام دے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئے نے اور آ کے پوچھ دنے عبیدہ میرا دل کر دے میں تیرا کر ویکھاں حضرت ابو عبیدہ فرما دے عمر جی تسی میرا کر ویکھ کے کی کرنا ہے تسی ویکھ کا جوان سوئی بہاؤ گے عبیدہ فرما دے نے عمر جی تسی میرا کر ویکھ کے کی کرنا ہے سیدنا فاروق رضی اللہ تعالیٰ نے ذہن اندر خیال آیا ہے کہ شام دا گورنر بنایا ہے انہیں اپنا کوٹھی بنگلہ بنایا ہوئے گا اپنا چنگا گھر بنایا ہوئے گا حضرت ابو عبیدہ لے کے ٹر پے چل دے جا رہے شام دے علاقے دے اندر سجے کھبے بڑی ریل پیل دے لیٹا نظر آ رہی نے بڑا سوڑا ماحول نظر آ رہا ہے جدو شام دا علاقہ گزر گئے سیدنا فاروق اعظم پھر سوال کر دینے اے میرے ابو عبیدہ دس دے سینا تیرا گھر کتے دس دے سینا ابو عبیدہ فرما دینے عمر جی بس قریب آ گیا ہے تھوڑے جی اگے گئے نے ایک کٹیا نظر آئیے ایک چھوٹی جی کلی نظر آئیے چوپڑی نظر آئیے ابو عبیدہ فرما دینے عمر جی اے میرا گھر جے سارا دیر میں لوگاں دیاں گلاں شکایات سننا جدو رات میں واپس آنا اس چوپڑی اندر آ کے مسلح ڈالینا تے رب دے سامنے قیدی ہو کے کھڑا ہو جانا جدو نیند آندی ہے ابو عبیدہ فرما دینے اسے مسلح تے بازو دا سرانا بنا کے سو جانا وا ابو عبیدہ نے سوال کیتا سیدنا فاروق اعظم نے اے ابو عبیدہ ایتھے کھان پین دے برتن نظر نہیں آ رہے کہ دے اندر کھانا پینا ہے ابو عبیدہ نے اس طرح چھت دے اندر ہاتھ مارے ہے ایک مٹی دا پیالہ کٹ کے وکھا دیتا ہے اے پینٹ چک دے عباسیہ جنہ لوگاں نو میسر دے میدان اندر جام دیاں فکراں سی انہاں دولتاں کٹھیاں نہیں جے کیتیاں انہاں دولت نال پیار نہیں جے کیتا انہاں آخرت نو یاد رکھے آئے ابو عبیدہ فرماندے نے اے عمر جی اے پیالہ ہے اے دے اندر پانی پی لینا سکیا روٹیاں اے دے اندر پانی اندر بگو کے چلا جانا جدو شام نو گھر واپس آنا بھوک لگ دیئے اور روٹیاں پجی آئیاں چک کے کھا لینا تے ایویں دن گزاری جا رہے آواں
اے سن لوگ جنہاں نے خالق کائنات نو راضی کیتا ہے، مالک نو راضی کیتا ہے۔ اللہ کو دعا ہے جو میں مختصر وقت اندر تواڈے سامنے بیان کیتا ہے، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔